محجوب ونفسی معیوب وعقلی مغلوب وحوائی غالب وطاعتی قلیل ومعصیتی کثیر ولسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم القیامہ اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج والعافیت والنصر ومد فی عمرہ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بجاہ محمد وآلہ الطاہرین ان دعا مدی قبولیت واسطے عقیدتنا الصلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی النبی الامی قرشی الابتحی المکی المدنی العربی السراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ رسول المسدد والمصطفى الامجد والمحمود الأحمد محبوب إله العالمين الصلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين الصلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي زبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين الصلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم إن علينا للهدى والصلوات
مومنین کرام اس پوری کائنات دے اندر ایک اللہ دی ذات جڑی بے نیاز ہے، باقی تمام مخلوق نیاز مند، محتاج اور ضرورت مند ہے۔ اس کائنات دے اندر صرف اللہ دی ذات جڑی کہیں دی محتاج نہیں ہے، باقی ساری مخلوق اون ایک خالق دی محتاج نظر آندی ہے۔ نبیاں نو نبوت عطا کیتی ہے، بہت بڑا عہدہ نبوت دا۔ اگر کسی نبی نو نبوت عطا کیتی ہے تو خالق دا احسان ہے، عطا کرنے والا اللہ ہے۔ بہت بڑا عہدہ ہے امامت دا۔ اگر کسی ذات نے عہدہ امامت عطا کیتے تو وہ اللہ دی ذات ہے۔ اس دنیا دے اندر اللہ دی ذات نے اپنی جیڑی نعمت بھی مخلوق تک پہنچائیے، اللہ نے بغیر سبب دے مخلوق نو عطا نہیں فرمائی۔ مومنین کرام، اللہ دی ذات بہت بڑی نعمت۔ سورج کرنا پورا دسمبر جنوری دا مہینہ فصلاں سر نہیں چاہ سکیاں، فروری دی دھوپ آئیے تے سارے فصل لہ لہاں دے ہوئے سامنے آمن پہ گئے۔ بہت بڑی نعمت اس دھوپ دا ہونا، لیکن اللہ دی ذات نے ایک کرنا تھوڑے سارے تک پہنچائیں۔ ایک سورج والے سیارے دے ذریعے دسس کہ میں چاہواں تو بغیر سورج دے کرنا عطا کر سکدا ہاں، لیکن سورج دے ذریعے تیری دھوپ دا سبب بنا چھوڑا ہے۔ میرا محترم کیا خیال ہے، اللہ دی ذات بغیر بدلاں دے بارش دیونا چاہوے تا دے سکتی ہے نا، لیکن بدلاں نو اللہ دی ذات نے تھوڑی ساری بارش دی نوید بنا کے بھیجے، جڑا بدل چمک دے پہ ہوندن، گرج دے پہ ہوندن، آندے پہ ہوندن، ہر بندہ سمجھ میں دے جو باران رحمت نازل تھیون والی ہے۔ لیکن وہ اللہ انہا بدلہ دا محتاج نہیں، مخلوق کو دسس کہ تیری بارش دا سبب میں اللہ نے بادل بنا چھوڑے ہیں، ورنہ وہ انہا بدلہ دا کے محتاج ہے۔ ضروری نہیں کہ ہر بدل چو کڑیاں آمن، ہر بدل چو اولے وسن۔ جڑا مدین دی قوم خوش کھڑی آئی کہ نبی تا دھمکیاں دین دہا عذاب آسی، کہ جے سونے بدل آگئن ہونے وسسن، ٹھڈیاں ہواواں چلسن۔ چمک دے بدلاں دے وچوں اللہ نے انگاراں دی بارش نازل کر کے عذاب دے کے دنیا لاں کو دسا، میں محتاج نہیں جو میں بدلاں چو پانی نازل کر رہا، اے تا میرے ارادے دے پہباند ہیں۔ ضروری نہیں کہ ہر بدل چکنیاں آمین، برف دے اولے آمین، میں چاہواں برف دے اولاں دی جھاتے انگارے نازل چکراں، میڈا ارادہ مخلوق دی کیا جرت ہے جو انکار کر دکھاوے۔ مومنین کرام، اگر اللہ دی ذات نے مخلوق کو سمجھائے کہ تیری بارش دا سبب میں اللہ نے بدل بنائے ہیں، حتیٰ کہ مومنین کرام پھلن اللہ دی ذات بغیر درختان دے اگر پھل اپنی مخلوق کو دیوے تو کو دیر نہیں لگ دی، مگر سونے سونے باغان دے درخت، امرودان دے درخت، درختان دے ذریعے اللہ دی ذات نے تھوڑے سارے تک پھل پہنچائے ہیں۔ ورنہ اللہ تا نہ موسم دا محتاج ہے نہ درختان دا محتاج ہے۔ جناب زکریا نے حضرت مریم دے سامنے محراب دے وچ بے موسم پھل ڈٹھے تے پچھا جناب زکریا مریم انہا پھلان دا موسم تا کوئی نہیں، ادب دا سر جھکا کے آدھیے جن دے گھر چران دیاں وہ کوئی موسم دا محتاج ہے، وہ کوئی موسم دا محتاج ہے نہ سبب دا محتاج ہے، جن دے گھر چران دی پہیاں وہ موسم بغیر موسم دے پھل دے سکتا ہے۔ مومنین کرام، حتیٰ کہ اللہ دی ذات نے اپنے حبیب کو قرآن دیتا ہے، اللہ دی ذات نے قرآن ہی چاہا کہ نحن اقرب الیہ من حبل الورید، اے آدم دا بیٹا تیری شہرگ تیرے تو دورے، تیرا رب تیرے زیادہ قریب ہے۔ جیڑا اللہ عام مخلوق دے اتنا قریب ہے، وہ اپنے حبیب دے کتنا قریب ہو سی، مصطفیٰ دے تا سب تو زیادہ قریب ہے۔ جڑا تھوڑے ساری شہرگ دے قریب ہے، اپنے حبیب دے کتنا قریب ہے، لیکن جڑا قرآن عطا کرن دا موقع آئے، اللہ دی ذات نے ڈائریکٹ قرآن نہیں دیتا، درمیان اچ جبریل کو امین بنا کے آیتاں دیندہ رہ گیا ہے۔
اللہ دی ذات اپنا کوئی فیض اپنی کوئی نعمت مخلوق کو بغیر سبب دے عطا نہیں کریں دی، حتیٰ کہ اگر اپنے حبیب کو قرآن بھی دیمنا ہا تو اللہ نے جبریل دے ذریعے قرآن دیتا، اور مخلوق کو اللہ دی ذات نے سمجھایا کہ میں غنی ہو کے علی کل شیء قدیر ہو کے بے نیاز ہو کے کوئی شے بغیر سبب دے عطا نہ کریں دا۔ و تھوڑا جیاں انسان کو بھی سوچنا چاہیے جیڑا غنی ہے تے محتاج نہیں، وہ بغیر سبب دے کوئی شے عطا نہیں کریں دا، تے جیڑا انسان محتاج ضرورت مند فقیر اے بغیر چودھاں دے خدا تک کیویں پہنچ سکدا ہے؟ اے بغیر سبب اور بغیر وسیلے دے کیویں خدا تک پہنچ سکدا ہے؟ جڑا اللہ دی کوئی نعمت، جڑا کوئی اللہ دا کوئی تبھی تک گھبراندیا تا نہیں بیانا، جڑا اللہ دا فیض بغیر سبب دے مخلوق تک نہیں آندا تا واتے گناہگار بھی بغیر سبب دے خدا تک نہیں پہنچ سکدا۔ خدا تک پہنچا والیاں ذاتاں اللہ نے وسیلے آپ بنائیں، وسیلہ بناونا خدا دا کام ہے، ساڈا کام ہے اون وسیلے کو تلاش کرنا جڑا خدا تک پہنچا سکدا ہوئے۔ ماشاءاللہ بڑی عقیدت نال سماعت فرماون والے، تھوڑا وقت ضائع نہ پیا کریں دا نا، کوشش کریں نا تھوڑے وقت ہی زیادہ تو زیادہ پہنچاون دی۔ مومنین کرام جڑے وسیلے اللہ دی ذات نے سانو عطا فرمائن، چاہے زندان چ ہوویں یا پردہ غیبت چ ہوویں، مخلوق تک ہدایت پہنچائیں دے رہندے ہیں۔ دنیا بڑے بڑے اعتراض کریں دی رہ گئی ہے، اور آل محمد دے اتے ہمیشہ کوشش کریں دے رہیں جو کوئی نقص کوئی عیب گولن، معمولی جیاں عیب تلاش کر کے گھنن۔ جی آل محمد انہ دے جڑے امام ہیں، یعنی 7ویں امام کا لے کے آخری امام تک سن دے بیٹھے ہو نا نوجوانوں، 7ویں امام علیہ السلام کا لے کے 12ویں امام تک انہ دیاں مادران گرامی کنیزاں بن کے آئیاں، کنیزاں اے مختلف جنگاں دے وچ مستورات دا آمنا اور ونج کے انہاں دا خرید کرنا، اور آ کے انہاں دی جھولی دے وچ آئمہ تحرین دا انہاں دی جھولی دی زینت بننا، جڑا کوئی کمزوری گھرانے چ نظر نہیں آئی۔ وقت لوگوں کو مطمئن کرنے واسطے کہ شیعہ لوگ آہدن کہ سارے امام اس منزل تے فیض ہیں، مگر انہاں دیا مادران گرامی وہ تا کنیزاں بن کے آئیاں جنگاں دے وچ۔ میرا محترم انہاں لوگوں کو کوئی پتہ نہیں کہ کنیز یا غلام بنن نال مرتبہ اور مقام اللہ دی نگاہ چ کم نہیں تھی دا رہندا۔ یعقوب دا پترے یوسف غلام بن کے وکدا رہے، نہ نبوت چ کمی آئیے نہ عصمت چ کمی آئیے۔ سبحان اللہ، آباد و شاد رہو۔ بس انہاں لوگاں نے وقت ضائع کریں دے رہے، اپنی آخرت برباد کریں دے رہے، اون گھرانے چو عیب گلیں دے رہے جس گھر نو اللہ نے بے عیب بنایا ہا۔ نوجوان و قرآن دے اندر فقط 2 گھر ان جنہاں دی تطہیر دا ذکر ملدا ہے، 2 گھر ان جنہاں دی تطہیر اللہ نے کرائیے، ایک اپنا گھر دوجا او گھر جڑے گھر چ علی و بطول رہندے ہن۔ یا اللہ نے اپنے گھر دی تطہیر دا حکم دیتا ہے، ابراہیم و اسماعیل نو اللہ دی ذات نے حکم دیتا، انطاہر بیتی للطائفین والعاکفین ورکع السجود۔ اے ابراہیم و اسماعیل، اے پاک باپ تے بیٹا، ونجو میرے گھر دی تطہیر کرو۔ پہلے تعمیر کرائیے اللہ نے، بعد چ تطہیر کرائیے۔ تعمیر کرنالے بھی ابراہیم تے اسماعیل، تطہیر کرنالے بھی ابراہیم تے اسماعیل۔ جدہ حضرت ابراہیم و اسماعیل اللہ دے گھر دی تعمیر پہ کریں دے ہن تے دیواراں بلند ہوئیاں، اللہ دے خلیل نے ارادہ فرمایا کہ امت دا کوئی اور فرد شامل کراں، چونکہ ہک اسماعیل نہ کافی ہے، گارا چاونے پتھر چاونن، دیواراں بلند ہو چکی ہیں، لکڑیاں گواں پھٹے مددگار دی ضرورت۔
جڑا ارادہ کیتا اللہ دے خلیل نے جو کوئی تیسرا بندہ نال شامل کرنا آواز قدرت ہے ان اول بیت وضع للناس اے پہلا گھر ہدایت واسطے میں اللہ چاہدا ہی دی تعمیر وچ کسی غیر معصوم دا ہاتھ ہی نہ لگے سبحان اللہ پروردگار اللہ وقت دیواراں بلند ہو گئی ہیں اسا باپ بیٹا دو ہیں مددگار دی ضرورت آواز قدرت ہے میرا خلیل تیرا رب کوئی وسیلہ دا محتاج نہیں اے سامنے پتھر پئی این پتھر تے سوار ہو وانی دیتے میٹیریل رکھ این پتھر تے بے پتھر رکھ گارا رکھ تم بلند تھی من دا ارادہ کرے سے میں علا کل شین قدیر بلند کر چھڑے ساں تو تلے آمن دا ارادہ کرے سے میں علا کل شین قدیر اس پتھر کو تلے اے میرے ارادے دا پہبند ہو سے تو خواہش کرے سے اتا منجن دے اے ہوا چوڑن پائے ویسی تو تلے آمن دا ارادہ کرے سے اے خود بخود تلے آمن پائے ویسی آج بھی مقام ابراہیم تے او پتھر موجود ہے اسا مکتب اہل بیت اللہ نے جڑا واجب طواف کرنا ہوئے حکم ہے کہ رکن اور مقام دے درمیان چو بندہ گزردہ رہوے میرا محترم و پتھر آج بھی موجود ہے اس دے اتے ابراہیم خلیل دے قدم آج بھی لگے ہوئے ہیں تبھی تک گھبران دیتا نہیں پہیاں تھاریاں آج بھی اللہ دے خلیل دے تھاریاں زندگیاں میں نے قدم مبارک اس پتھر تے لگے ہوئے ہیں لیکن ابراہیم میں اللہ چاہداں اس گھر دی تعمیر وچ کسی غیر معصوم دا ہاتھ نہ لگے کعبے دی تعمیر وچ غیر معصوم دا ہاتھ اللہ پسند نہیں کیتا اگر علی دی مثال نبی نے دنیا چ کہیں چیز نہ لیتی ہے تا ہکو کعبہ فرمایا یا علیو انت مثل الکعبہ تو ایمیں پاک ہیں جی میں کائنات چ کعبہ پاک ہے مومنین کرم اتھائیں تواری محبت کو وے دیوں یا میں اگلا جملہ آکھنا چاہدا کہ کعبہ آیا علی تیری مثال کعبے نالے یا رسول اللہ کعبہ تا ہوئے جندو کائنات دی گردن ہی گنیچ 5 دفعہ جھک دی ہے 5 دفعہ آندن تے ہر رکعت چ رکوع کریں دن 4 رکعتاں چ 4 رکوع کرنے پوندن جندے سامنے کائنات دی کئی دفعہ گردن جھک دیئے کعبے نال علی دی مثال کیوں دیتی نے کعبے کنو منہ پھر ونجے نماز ہی نہیں رہ دی ہکو جواب آندہ یاد رکھنا کعبے کل منہ پھرے نماز نہیں رہ دی علی کنو دل پھر ونجے وقت ایمان نہیں رہ دا یا علیو انتا مثل القعبہ آباد و شاد رہو اس محبت اہل بیت دیوتے تھوڑی نسلیں بھی قائم ہومن میری قوم دا غیرت مندہ قسمت انہ لوگاں دی اس گھرانے دے وچو عیب تلاش کریں دے رہن جس گھر نو اللہ نے بے عیب بنایا ہاں جی انہ دے 5 آئمہ دیا مادران گرامی کنیزاں بن کے آئیاں وط اہدن جی اے کنیزاں جو ہن تے انہ دقی مقام انہ دے اسلام دے بارے کے حکم ہے انہ نو پتہ ہی کوئی نہیں کہ مقام امامت اگر سمجھ ویندے تا آئمہ دی ماواں دا مقام بھی سمجھ ویندہ جی اصل پرابلم یہ ہے کہ انہ کو مقام امامت اور امامت دے دائرہ اختیار دا علم کوئی نہیں بلکہ جتنی آئے مستوراں سارے 5 آخری 5 امامہ دیا ماما بن کے آئی ہیں ہر مستور کو خواب وچ نبی نے کلمہ آپ پڑھایا بطول نے اپنے نوح عمر دی بشارت آپ عطا فرمائی ہے جنہ دا محافظ خدا ہوئے اور جناب حمیدہ خاتون جڑے 7ویں امام دے عزت والی ماں ہے حمیدہ حمد کنو ہے لیکن میں جڑے لفظ پیا پڑھ دائیں دا ترجمہ نہ کرے سا میں فقط تھوڑی محبت پیا چھوڑے نا 6ویں امام نے جناب حمیدہ خاتون 7ویں امام دی ماں دے بارے فرمایا اے فقط دنیا چ حمیدہ نہیں حمیدتن فی الدنیا و محمودتن فی الآخرہ دنیا و آخرت دے وچ حمیدہ محمودہ میرا محترم یہ 2 تا گھرین جنہ دی تطہیر دا حکم ذکر قرآن دے اندر ایک اللہ نے اپنے گھر دی تطہیر کرئیے ان طاہر بیتی لطائفین والعاکفین ورکع السجود ابراہیم و اسماعیل ونیو باپ بیٹا میرے گھر دی تطہیر کرو جی میں تعمیر کی تیہانے ہن تطہیر بھی کرو بتاں دی نجاست کو بہر وگو ابراہیم اسماعیل
بتاں کنو کعبے کو پاک کیتا لطائفینا طواف کرن والے والعاقفینا اعتکاف جبامن والے اعتکافی شیعہ دی عبادت ہے خیال کیتا کرو اسا سمجھتے ہیں کہ بھی اعتکاف تا سارے مذہب وچ ہے ہی کوئی نہ اعتکافی شیعہ دی عبادت ہے وہ مظلوم عبادت ہے جن دے بارے یہی پتہ کوئی نہیں بھی ساری ہے یا کوئی نہ خیر ہن تا الحمدللہ ڈھیر سارا شعور آندا پئے اور ڈھیر سارے بڑے بڑے شہراں دے وچ نوجوان اہتمام پہ کریں دن اجتماعی اعتکاف وچ باندھے پئے نص سری قرآن والعاقفینا ورکع السجود رکوع تے سجدے کرن والاں واسطے ونجو میرے گھر کو پاک کرو لیکن اگلا گھر جن دی تطہیر دا ذکر قرآن نیچ ہے او علی و بطول دا گھرانہ ہے مومنین کرام فرق ہے آغا علی نکی نقن فرمیدن فرق ہے اپنے گھر دی تطہیر اللہ نبیاں کنو کرائیے جڑا بطول دے گھر دی گل لئیے اللہ کہیں نبی کو نہیں اقا تسا من کے پاک کرنا ہے اللہ خود فرمائے انما یرید اللہ لیذہبا میں ہاں ہی گھرانے نو پاک کرنا والا میں ہاں ہی گھرانے نو طیب تے طاہر بنامن والا نص سریح قرآن گواہ ہے کہ جیڑے گھر دی تطہیر نبیاں کیتی ہے اس گھر تک دوبارہ بت گئیں ہیں جو فتح مکہ دے موقع دے ہوتے نبی جنہ مکہ نو فتح کیتا نال بت شکن علی دی شکل چ نال لے کے گئے اپنے کندھاں تے ابو طالب دے بچڑے نو سوار کیتا علی نے بت تروڑے جیڑے گھر دی تطہیر نبیاں کیتی ہے اس گھر تک بتاں دی نجاست گئی ہے لیکن جیڑے گھر دی تطہیر اللہ نے آپ کیتی ہے حکومتاں مٹ گئی ہیں زندگیاں مک گئی ہیں تختاں دا ملیا میٹ ہو گئے شب و روز قاضی کرائے تے گھن کے کوشش کریں دے رہن جو 14 دے گھرانے دے وچوں کوئی عیب تلاش کر سکوں اتو عیب کیویں مل دے جنہ کو اللہ نے بے عیب بنایا ہوئے عیب تلاش نہیں کر سنگے ساری زندگی بے عیب گھرانے دے اندر عیب تلاش کریں دے رہ گئے تبھی تک گھبران دیا تو نہیں بھیا مومنین کرام آباد و شاد رہو اللہ دی ذات تھانو سلامت رکھے کوشش کرے سا کہ تقریباً ہاں حالت وقت کافی ہے مومنین کرام وقت کافی رعایت بھی کریں دے میرے نال چل دے رہا سو تو میں تھوڑی جی 7ویں امام دی زندگی بیان کرنا چاہتا ہاں مومنین کرام اللہ دی ذات نے سانو او وسیلہ عطا کیتے چاہے زندان چ ہوویں تاں بھی ہدایت دے دروازے کھلے ہیں چاہے پردے غیبت چ بھی ہوویں وت بھی مخلوق دی ہدایت کریں دے پئے ہیں اے ایسا چراغ ہدایت دا 7واں امام کے زندان دیاں دیواراں جن دی ہدایت دی روشنی کو روک نہ سکدیاں ہائیں زندان وچ بہ کے قیدی آزاد کریں دہا پتہ نہیں یہ جملہ میں تھوڑے تک پہنچا سکدا یا کوئی نہ زندان وچ بہ کے قیدیاں کو آزاد کرویں دا رہے رضا دا بابا کیڑے قیدیاں جڑے زندان وچ بہ کے بھئی قیدیاں دیاں 2 قسماں ہوندیاں ایک بدن دا قیدی ہوندے او کہیں بادشاہ دے زندان وچ بند ہوندے بیا روح دا قیدی ہوندے جڑا شیطان دے زندان وچ بند ہوندا ہے بدن زندان وچ ہائی روح آزاد ہائی کتنے سارے جڑے شیطان دے زندان وچ بندن موسیٰ قاظم زندان وچ بہ کے شیطان دے زندان وچ آزاد کریں دا رہ گیا ہے آباد و شاد رہو سبحان اللہ بڑی عقیدت اور محبت اللہ دی ذات تھوڑے گھراں تے رحم فرماوے اور تھوڑیاں اولاداں اور مال وچ برکت نازل فرماوے مومنین کرام حماد ابن عیسیٰ 5 چیزاں 7ویں امام کل منگن ہے بڑی مالی حالت بھی اچھی ہے تیرے 7ویں امام دی زندانہ تو پہلے قید و بند تو پہلے مالی حالت اچھی ہے تیرے 7ویں امام دی انہاں کنواں دا مالک کہا جڑے کنویں علی آپ کھودے ہن باغات دا مالک کہا کھجوراں دے باغات کثرت دے نال 7ویں امام کل ہن ہدیے نظرات تحفے اٹھاں دے اٹھ لڑیج کے ویندے ہیں وہ نیشہ پوری چو جڑا محمد ابن ابراہیم کتنے سارے اٹھ لڑ کے گئے لکھاں دی تعداد وچ سونے دے دینار کتنے سارے ریشمی کپڑاں دے لڈے ہوئے اٹھ 7ویں امام دے خدمت وچ گھن گیا اور امام عادلانہ تقسیم فرماویں نا تمام منن والے جتنے عام ہیں نا انہاں دے اندر سارے ہدیے تحفے تقسیم کر چھوڑے نا غریباں دی غربت دور تھی ویا جڑا 7ویں امام دے دروازے تے آندے ہن اس وقت تک غریب رہندا ہا جب تک موسیٰ قاظم دے دروازے تے نہیں آندا
جڑا پہنچ ویندا ہا ساری غربت مک ویندی ہے، ہر دکھ پریشانی مک ویندی ہے۔ او محمد بن ابراہیم جڑا گدی ویندا تے ایک مستور نے چاند درہم آ ڈتے تے ایک پرانا جیاں سوتی کپڑا ہا کہ اے ہی ونج کے میرے ستویں امام دے خدمت وچ میرا تحفہ دیویں چا۔ بڑی بے غوری دے نال کچاوے دے وچ ٹونگ چھوڑا کپڑا تے بڑی بے غوری دے نال 3 درہم جے بچ پاتوس، میں لکھاں دینار گدی وینا انہاں 3 درہم دی کیا حیثیت۔ آدھے جڑا پہنچا مدینے تے پئیے رضا دے بابے دی میرے چہرے تے دید، آدھے لکھاں دینار اپنے کل رکھ پہلے اس مستور دے 3 درہم، پہلے او سوتی کپڑا گھننا، او کپڑا گھنن دے بعد تیرے ستویں امام نے غلام کو صدا اور فرمیندے نہیں کپڑے کو اتھائیں ونج رکھ اس تبرکات والے صندوق وچ رکھ جتاں سا 14 اپنا کفن رکھ دے ہیں۔ بڑا سونا جملہ دن محمد و آل محمد صلوات۔ تو نوجوانوں بڑی تعداد جتنے بھی ہدایہ آمن ہا، جتنے تحفے آمن ہا، جتنے نظر و نیاز پہنچن ہا، جتنی رقم آوے ہا اپنے منن والوں دے وچ تقسیم کر چھوڑے نا، ہر غریب بلا تفریق۔ تیرا ستواں امام انہاں دی غربت دور تھی ویندی آئی۔ احمد نامی ایک بندہ امام دے خدمتی چاہیا دے مولا اصبحتو کسریم، جو ساری سرے کی چاہتے ہیں بس مولا اجڑ گیا۔ امام نے فرمایا کہ بن گئی؟ آدھے مولا مال ای ترکہ ای بہت بڑیاں فصلہ ہن، اچانک بیماری آئیے، بیماری دے وجہ تو سارے فصل مک گئن، اناج مک گئن، باغاں تے کوئی ایسی بیماری آئیے، پھول سک گئن، پھل ختم ہو گئن۔ امام نے فرمایا اپنے سارے نقصان دا اندازہ اور تخمینہ لا کے میں کو دسا، اگر تیریاں فصلاں پک پوندیاں، بچ پوندیاں، وک پوندیاں، خرچہ منافع ہر شے جمع کر کے میں کو دسا، جلے سارا ذہن جب اپنا خرچہ تیار کیتے، آدھے مولا اگر میرے فصل بچ میں دے پک میں دے، مومنی نیندر نقیدی کرو میرے سامنے۔ فقط جیرے بندے اکھی نوٹی بیٹھن نا، انہاں کو آکو بس اکھی بھال باہمین، آباد و شاہد رہو۔ آدھے مولا 120 سونے دا دینار بنیا، اگر میرے فصل پک میں دے، امام نے تھیلی چاہیے، اندھے وچو 150 دینار کڑھا، اور غلام کو فرمیندے نے لگا وانج میرے جانوران دے وچو سب تو زیادہ خوبصورت جسیم بلند عربیوں نسل جڑے اٹھ کھڑے نے دو اٹھاں دی مہاری پکڑیا۔ امام نے 150 دیناری دیتا ہے، نال دو اٹھاں دی مہاری دیتی ہے، اور فرمیندے نے اپنی غربت دا گلہ یا خدا کل کیتا کرو یا انہ دے گو کیتا کرو جنہ دے صدقے چا اللہ تھاری غربت دور کریں دا ہوئے۔ تو اسی مقام تے آئے ہیں جس مقام تے تینو آمنا چاہی دہا۔ یا علی صلی اللہ محمد۔ مومنین کرام توجہ ہے میرے پاسے، انسان اپنی غربت دا گلہ مخلوق دے گو نہ کرے، مخلوق نہ عزت دے سکتی ہے، نہ ذلت، نہ روزی بدھا سکتی ہے، نہ گھٹا سکتی ہے۔ مخلوق دے ہاتھ چ ہے کیشے جرا خود محتاج ہے او سانو کے دے سکتا ہے۔ اپنی غربت دا گلہ کرتا خدا دے سامنے، ڈھل دی رات مسلح وچھا سر سجدے چ رکھ، اپنی غربت دکھ درد دسا تے واسطہ چڑے اکبر دے بابے دا، واسطہ چڑے کربلا آلہ دا، یا اپنے دکھ اور درد خدا دی بارگاہ چ عرض کر، یا اس ہستی دے کو بیان کر جنہ کو اللہ نے وسیلہ بنایا ہوئے سارے دکھ دور کرن واسطے، جڑے بارگاہ الہی دے وچ مخلوق دے کو غربت دے گلے، مخلوق دے کو اپنی غربت دے قصے بیان کرن نال عزت وچ کمی ہوندی ہے، اضافہ نہیں ہوندا رہندا، کداں زبان دے اتے حرف شکایت نہیں آونا چاہیدا، ہمیشہ شکر آونا چاہیدا۔ مومنین کرام ہو سکتے جملہ میرے ذہن چو لے ونجے کہ ایک دروغہ روایت کریں دے کہ ادھے جڑا لمبا سجدہ تھی دا موسیٰ کاظم دا، ادھے میں ایک نیوار کان لے تو میں کہ ہو سکتے حکومت دی شکایت پیا کریں دا ہوئے، بد دعا پیا دیں دا ہوئے، بادشاہاں دے حق کے پروردگار اللہ مدت گزر گئی ہے،
میں سورج نہیں ویکھا روشنی نہیں ویکھی آدھے جڑا قریب گیا میں موسیٰ کاظم دی زبان تے کوئی حرف شکایت نہیں سنا فقط شکر نکلدا پیا انسان کو زبان دے بار بار اپنے دکھ اور تکالیف آمن نال خدا دی نگاہ دے وچ بھی انسان دا مقام کم ہو ویندے مخلوق دے نگاہ دے وچ بھی انسان دا مقام کم ہو ویندے چنگے بھلے سجن آندہ دے کے کانڈ کر ویندن کہ ہر ویلے اپنی غربت بیان ودا کریں دے ہو سکدے ہاتھ چا پھیلاوے ہو سکدے سوال چا کرے چنگے چنگے سجن کانڈ کر ویندن توجہ ہے میرے پاسے مومنین کرام زندان چ بہ کے تیرے ستویں امام نے کیویں ہدایت دا نور پھیلائے کیویں ہدایت دا چراغ سارے تک پہنچائے زندان دے اندر کردار دے ذریعے بڑی تعداد وچ امام دے دروغے تبدیل تھیندے رہ گئے بس آخری گل بڑی تعداد آندہ ہا تا دروغہ ہوندہ ہا چند دیاں دے بعد جڑا عبادت دا انداز دہندہ ہا سوچن تے مجبور تھیندہ تے آہدہ این دے سجدے چوتا نبیاں دے سجدے دی خوشبو آندی این دے رکوعاں دے وچوں تا نبیاں دے رکوع نظر پیان دن این دی عبادت چوں این دی آواز تا ایویں میں لگ دیئے جویں بزرگاں کل سن دیا سے جویں مسجد النبی زہرا دا بابا پڑھ دا ہا آندے ہن تا دروغے ہن چاندنی جلے موسیٰ کاظم دی عبادت سجدے شکر عبادت دیکھن تو بعد امام دے خدمت جوانج کے زندان جبائے ویندے انتے آدھے ان تسا ہی وے ہارون دے قیدی اسا بن گئے ہیں تھوڑی محبت دے قیدی سب تو زیادہ اللہ اکبر نوجوانو حکمت دیکھو پیغام کربلا زندان بہ کے موسیٰ کاظم علیہ السلام نے کی میں پہنچائی ہے دروغہ وقت اکثر وقت امام دے نال بہوے ہا عبادت دا طریقہ اطاعت دا طریقہ اصول و فروع حلال و حرام دی پہچان دروغہ نہیں رہندا شاگرد بن ویدا موسیٰ کاظم دا حکومت کو پتہ لگ دا ہا ایتا مرید بن چکے ایتا مخلص بن چکے ایتا زندان دے دیکھو نا کوئی ایو جیاں بندہ نہیں جیرا قید چ باہمنا پسند کرے کوئی اتنی مقناطیسی طاقت ہے بطول دے بچڑے دے اندر جو دروغہ بہر نہیں کھڑدا زندان چ وانج بہدا ہا ہائیں موسیٰ کاظم دی محبت چ زندان کو پیارا کریں دے ہن شاگرد بن کے جڑے طلاب کرام ان مدرسہ چ پڑھ دے پھین اسا ٹھڈی ہوا غذا خوراک اس دے باوجود بھی پیریڈ مس ہو میں دے پڑھن تے دل نہیں آہدا مگر انہا دروغاں دا کمال دیکھو روشنی چھوڑ کے تاریکی جوانج بہندے ہن موسیٰ کاظم دے نال ایتا قیدی نن ہوں دے قیدی تا رضا دا بابا ہوں دا ہا لیکن نال بہ کے محبت موسیٰ کاظم دے ویچ جڑا نکل دے ہن عالم ہوں دے ہن مجبوراً حکومت کو معطل کرنا پائے میں دا ہا کہ ہونے دروغہ نہیں ریا ایتا موسیٰ کاظم دا غلام بن گئے اے زندان چ قیدی عبادت دے ذریعے دروغاں کو اپنا غلام بیٹھا بنے دے جڑا حکومت معطل کر چھڑے دی ہے وقت اے دروغہ نہیں ہوندا دنیا دے ہر کونے چ وانج کے موسیٰ کاظم دی وکالت کرے دا ہویا نظر آندا ہا آباد و شاد رو کس رنگ نال اور کتنی تعداد چ دروغے آندے رہن تبدیل تھیندے رہن موسیٰ کاظم دے اس مدت طویل دے وچ شاگرد بندے رہن مومنین کرام اور ونج کے کربلا دا پیغام جناب موسیٰ کاظم دا پیغام ونج پہنچیں دے ہن زندان چ بہ کے بھی ہدایت دا چراغ بجھا نہیں زندان چ بہ کے بھی ہدایت دی ذمہ داری آل محمد نے چھوڑی نہیں مومنین کرام زندان دے اندر موسیٰ کاظم بیٹھے لیکن میں اتنا ضرور آدھا میرا مولا موسیٰ کاظم تسا زندان چ بیٹھے وے پتہ نہیں زندان دے اندر ایسا کردار دکھایا نے جو دنیا تھوڑی مرید بن گئی ہے امن والے دروغے تھوڑے فریفتہ و گرویدہ بن گئے پتہ نہیں ساڑے دل کیوں سیاہ تھی گئے ساڑے دل دے ہوتے کیوں موسیٰ کاظم دی سیرت اثر نہیں پئی کریں دی کیوں اساں آج دنیا دے وچ اتنے غافل ہیں موسیٰ کاظم دے عزادار کہ ایسا لوگوں کو کردار دے ذریعے 14 دا دروازہ نہیں دکھایا آج تک بھی سا پوری قوم کو نمازی نہیں بنا سنگے آج تک بھی ایسا پوری قوم کو سجدہ دا عادی نہیں بنا سنگے آج تک ایسا کھل کے ممبر حسین تے 14 دی سیرت بیان نہیں کر سنگے اگر کالج یونیورسٹی چ میری قوم دا جوان
معصومین دی سیرت تو واقف ہووے ہا اے وی اپنی کلاساں تے کالجاں دے وچ ٹردا پھردا موسیٰ کاظم دا حسین دا وکیل نظر آوے ہا لیکن مسئلہ یہ ہے کہ آل محمد دی سیرت کو کانڈ کر گئے ہیں ناراض تھی وہ یا نہ تھی وہ گل سچ بیٹھا آہداں حق بیٹھا آہداں اسا اپنی اولاداں قومیں 14 دی سیرت نہیں دے سہی جی میں دساون دا حق بندا ہا اسا انہاں قومیں وکیل نہیں بنایا آل محمد دا جی میں وکیل بناون دا حق ہر بندہ مفت دی جنت گھنن واسطے ابہلا نظر آندا ہے ہر بندہ جنت پہنچن واسطے اتنا ابہلا نظر آندا ہے جو بے 150 بندے کو جہنم وچ سٹنا چاہندا ہے تاکہ میں سب تو پہلے جنت وچ پہنچ ونجاں جنت اللہ نے بنائی علی والے واسطے ہے گھبرا نہیں جنت ٹھکانہ ہی محب اہل بیت دا ہے جے اگر تساں اساں بغیر نمازاں دے زندگی گزارنی ہے تا کڑیاں پا کے موسیٰ کاظم کیوں پڑھدا رہ گیا ہے جے تساں اساں بے نماز رہونا ہا تا کیوں بدھے ہوئے ہتھاں نال اٹھ دی کھڑتے زہرا دیاں دھیاں پڑھ دیاں گئیاں ہن ان لفظاں تے لوگ روندے تا نہیں ایک تھوڑی محبت اور عقیدت آئی جڑے تھوڑے دل چڑھا نکلی ہے اور میری قوم دا غیرت مندہ محبت روئے دیے اپنے غمج کا نہ روئے آخر تے بہانہ کیتا ہے حکومت نے بہانہ کہ ہن موسیٰ کاظم زندان اچھی بہ کے تبلیغات تو ہاتھ نہیں پیا چاہیدہ ہن کوئی بہانہ کیتا ونجے رضا دے بابے کو زہر دیون دا قتل کرن دا ہک فحشہ مستور سڈی نے باہرو شیعہ کو سڈا نے تسا تا آہ دے وے اسا بے عیب گھرانے دے منن والے آئیں پوری سازش ہی پلینے گئی مستور کو آکھنے بغیر چادر دے ونج قیدی تے ونج کے تہمت لامیں بہر نکلیں تیرے سر دے وال کھلے ہوئے ہومن شور کریں دی آمیں بارو موسیٰ کاظم دے منن لے آئے کھڑے حسین اسا تانا مرے سوں تسا تا آہ دے ہاوے جو انہ دا کردار اتنا بلندے انہ دے شیعہ دا ساروی شرم کل جھوک ویسی موسیٰ کاظم کوئی قتل کرن دا موقع مل ویسی سارے دوہیں مقصد پورے ہو ویسن انہوں فحشہ مستور زندان اچ پہلا قدم رکھے سر سجدے چ رکھا ہوئے زہرا دے بچڑے دھیمے جائیں لہجے چ پردہ پائے الہی و ربی اسألک راحتن عند الموت میڈا اللہ ان زندان دیا تاریکیاں چ میڈا تیرے سوا بیا کون رہ گئے میں موت دے اوکھیاں گھڑیاں کو یاد کر کے پیا رونداں مستور دا بدن کمبن پائے گئے کو جڑا زندان دیاں تاریکیاں دے وچ موت پیا مگ دے این غریب تے کیمیں تہمت لاواں او جندہ گوشت زندان کھا گئے کیمیں آکھاں اللہ اکبر او جندیاں ہڈیاں دے وچ کڑیاں پائے وست تھی چکیاں ہن او جندیاں کڑیاں گوشت کھا گئی ہیں کیمیں این غریب الوطن تے تہمت لاواں پرو تیرے امام نے اوے جملے دعا دے پڑھنے شروع کیتے جڑے جملے گناہگاراں کو ہور بنے دے حل ہن مستور کھڑیے انتظار واہ بھائی واہ اجرکم علی اللہ کھڑیے انتظار کہیں ویلے بطول دا بچڑا سر سجدے تو چاوے قدمہ تے جھنا معافی منگاں جس ویلے موسیٰ کاظم نے سر سجدے تو چاہیے کمبدی زبان تے روندیاں اکھی نال تڑپ کے مستور آدھیے مولا میں جہیں خطا کار واسطے بھی کوئی توبہ دا دروازہ کھلا ہے رو پہ مدت دا قیدی فرمائن تو رکھ سر سجدے چ مگ میرے رب کنو معافی میں کرینا تیرے حق چ دعا تیرے ساری خطا میں آدھا مولا موسیٰ کاظم و زندان جامن علی فیشہ دی عزت رکھن والا انہ آزاداراں دی بھی معاشر دے میدان چ عزت رکھ چھوڑیں دشمن پیڑے دے حسین دشمن تماشا نہ دیکھیں جو حسین دے ازادار مجرم بن کے پے وے دے ہن اجرکم علی اللہ اپنے غمج کا نہ روو تڑپ کے آدھیے مولا میں جھی خطا کار واسطے بھی کوئی توبہ دا دروازہ رہ گئے فرمیدن گھبرا نہیں سر سجدے چ رکھ میں قیدی تیرے حق چ دعا کرے نا اللہ ساریاں خطامہ معاف کرے سیا میرا محترم مستور سر سجدے تو چاہے ونجن لگیے باہروں تماش بین کھڑے نہ دیکھن واسطے حکومت مطمئن ہونے شور و غوغا کرے سی ہونے موسیٰ کاظم دے ازاداراں دے منہ لہ ویسن شرمندہ تھی ویسن اسا موسیٰ کاظم کو قتل کرے سوں تہمت لے سوں انتظار اج کھڑن جو ہونے مستور بہر آمنے ان سر تے ماتم کرنے تے پٹنے تے تہمت لامنیے ہن مستور ادب دا سر جھکئی کھڑیے تیرے ستویں امام نے پوچھا بہر کیوں نہیں ویندی آدھیے مولا پہلے تا فیشہ ہم ہن زہرا دی کنیز بن گئیاں مولا میرے سر دے وال کھلے ہوئے نباروں بے حیامہ دا مجمع ہے مولا میرے سر تے چادر کوئی نہیں میں کی میں بغیر چادر دے لوگاں دے سامنے ونجا
میری قوم دا غیرت مندہ غیرت دیکھ تیرے 7ویں امام نے اپنی پرانی ابا کندھا تو لہائیے فرمے دن سر تے پا بغیر چادر دے بہر نمان اجرکم تھوڑا آواز بہتر کر اجرکم اللہ اپنے غمج کا رہ نہ رویں چادر پاک بہر آئیے میں آدھا غیرت ہی گھرانے دی جو کہیں مستور دے کھلے ہوئے وال نہیں دیکھ سکدے میڈا مولا موسیٰ قاسم تسا تا زندان جو مستور دے سر تے چادر پوائیے اوہی تا غیرت ماندہ جندہ نا سجادہا جیندے نال اجرکم اللہ زہرا دیاں دھیاں کھلے ہوئے وال بے حیاواں دا مجمع اللہ تھوڑے پردہ داراں دے برکاں دے حفاظت فرماوے حوصلے نالو میری قوم دا غیرت ماندہ جے تک جیسو زہرا دی دھی دی چادر تے روندے راسو مینو معاف فرماویں اون ویلے اوکھا منظر ہا جڑا زینب ٹر نہیں سکدی بھیڑ ودھی ہوئی ہائی بھیراما دے قاتل دھکے دیں دے ہن معاف فرماویں میں دا مولا موسیٰ قاسم تھوڑی گسنیاں دے ویچ ہیک زنجیر ہا بلکہ انجا خاں بندی ہیکا میں نفری ہیکا میں رسیاں بھی ہیکن ہائے قربان گلے تیرا ہن رسی ہیکا اجرکم اللہ اپنے غمج کا دہ نہ رویں بڑے درداں والے عزادار ہو بس آخری 17 وقت نماز قریب ہون والے حکم ملے جو ٹر دی آوے زینب حکم ملے جو ٹر دی آوے زینب وڈا اوکھا پاندہ ہاوی میری قوم دا غیرت مندہ جدا شام دے بازار چ زینب دا پہلا قدم آیا ایڈی بھیڑی او میری قوم دا غیرت مندہ ایڈی بھیڑی کہیں ویلے علی دیاں دھیاں دی پیشانی سجی دیوار نال وانج لگ دی آئی کہیں ویلے علی دیاں دھیاں کھپی دیوار نال وانج لگ دی آئی مرد جھنے نا مرد جھنے کو اٹھن تے دیر نہیں لگ دی وہ ہاتھ دا سہارا گھن کے اٹھ دے میں تیرے کل پوچھ دا پردہ دار ہووے بھیڑ ہووے ہاتھ بدھے ہوئے ہوویں جڑا زینب جھن گئیے اٹھ دی آئی وط جھن دی آئی اٹھ دی آئی ہاتھ بدھے ہوئے آن سہارا گھن نائی سکدی بھیرا دی سانگ دو دیکھ آدھی آئی اکھاں کھول زینب پئی کس دیا مرحبا مرحبا شلا ای میں تا لوگ اپنا کوئی نہیں رون دے جی میں تو رو پائیں عباس دیاں بھیڑا دی غربت میری قوم دا غیرت ماندہ اللہ نہ کرے کئی شریف نال پردہ داروین جدہ چوکاں دے بازاراں دے ہر کہیں دی کوشش ہو دیئے میں او رستہ گھلا جتا دیکھانا لکوئی جتا رش نہ ہوئے جتا بھیڑ نہ ہوئے جو زینب دی منزل ود دی آئیے رش ود دا آیا ہے اللہ نہ کرے پردہ دار جھان ونجے پوتر اٹھیں دائے بھتری جا اٹھیں دائے او میری قوم دا غیرت ماندہ جڑا توڑے سامنے پردہ دار جھنے ہر بندہ کنڈ کر ویندائے ہائے کر کے آدن پردہ دار جھان گئیے ایڈے کمینے لوگن شام دے بازاری جڑا زینب جھنیے ہس دے حال تالیاں مرے دے حال آدھیاں نے یا زینبے مرحبا شلا اپنے غمج کا رہنا رو حوصلے نالو میری قوم دا غیرت مندہ اپنے غمج کا رہنا رو میں کوشش کرے نا آخری چاند 17 تک اجرکم اللہ اپنے غمج کا رہنا رو ہس دیان تالیاں مرے دیان آدیان یا زینبے میں تیرے کل پوچھدا جڑا راہ تنگ ہوئے کوئی بلند مقام تو حملہ کرے بچن دے دو امکان ہو دن پہلے انسان رستہ بدل دے دائے انہیں نا دو جا امکان ہو دے آدھے ہوئے پتھر دے اگو انسان ہاتھانے دائے میں نو معاف فرما میں جڑا زہرا دیاں دیاں بازار چپیاں لکھ دیاں حالا بھیڑے دیائی رستہ بدل نہ سک دیاں جڑا پتھر آویا ہاتھ بدھے ہویان آندائی دہ دیاں ہان لگ دائی دہ دیاں ہان رات وہدی دہ دیاں ہان سجادہ دے جڑا بازاری چو گزرے آئے نہ زینب میں کو سنان سک دیا آئے نہ میں پھپیاں کو سنان
اجرکم اللہ اجرکم اللہ شلا اپنے غمت کا رہنا رہوں میں بس آخری جملہ او میری قوم دا آزادارا او جنہ دیاں روندے روندے ہنجوں رک دیاں نہیں معاف فرماویں ایک مقام دی چھت دے ہوتے 5 عورتاں بیٹھیاں ہن روایت دیئے انہاں دے وچ ایک عورت ضعیفہ کانت جوزتن اشد منہن بالضحک والسرور اللہ جانے انہاں خیبر دے بدلے گھننے ہن ای ضعیفہ دے مرد اللہ جانے علی احدی جو مارے ہن اے زینب دا پرانا لباس دے دی آئی اچھے کہہ کے مرے دی آئی ہس دی آئی زہرا دیاں دھیاں دی غربت کو دیکھ کے اور تقوی دی آئی جدہ حسین گزرا میں پتھر مرے سا جدہ اکبر دے بابے دی سانگ نیڑے آئیے ہی جھولی جو پتھر چایا ہے غریب دے سر دا نشانہ بنایا ہے تریے بھینا رسیاں جتر پھن پہ گئیاں آدیاں سانو مار سارے زامنے زادہ کٹھا بھیلا اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ ذنب قضائه وتسليما لأمره إن لله وإنا إليه راجعون